بسم اللہ الرحمن الرحیم۔ لو بئی، اسیں پتھر اکٹھے کردیاں نا اک ہیرا گوایا۔ اج بابر اعظم دا ریزائن پڑھیا نا، فیر مینوں فیل ہویا۔ اوہ کپتان جیہدی کپتانی چ پاکستان نمبر 1 ٹیم رہیا ون ڈے چ۔ بابر اعظم نو ڈاؤٹ ٹاپ دے بیٹسمیناں چوں دنیا دیاں چوں۔ 31 سنچریاں اوہنے بنائیاں، انڈیا نوں ہرایا ایز اے کیپٹن بیٹنگ کر کے وی۔ چلو تے سارا کجھ ٹھیک اے، منیا اوہ ویک سی۔ مینوں ایہہ سمجھ نہیں آؤندی اگلے دوویں کس بیس تے کپتان بنائے نیں۔ اوہ شان مسعود جیہدی ٹیم چ جگہ نہیں بندی، اوہنوں کپتان بنا تا۔ چلو بابر تے خیر ہیرا سی، کوئی گل نہیں، اوہنے ہیرا ہی رہنا۔ اگلے دوویں کیوں کپتان بنائے نیں؟ اوہناں دی کی کارکردگی اے؟